نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لا يدخل الجنت منان ولا عاق ولا مدمن خمر رواہ النسائی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنت دے اندر نہیں جائے گا احسان جتان والا، نافرمان اور ہمیشہ شراب پین والا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس احادیث مبارکہ دے اندر تین قسم دیاں بندیاں دی نشاندہی کیتی، فرمایا احسان جتان والا جنت دے اندر نہیں جائے گا، نافرمانیاں کرن والا جنت دے اندر نہیں جائے گا، شراب خور نشہ کرن والا جنت دے اندر نہیں جائے گا۔ پھر دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، فی نفسی زمانے دے اندر اگر اسی ویکھیے یہ چیزاں آج ساڈے معاشرے دے اندر عموم خصوص ہر بندے دے اندر تقریباً ماسوا چند لوگاں دے یہ چیزاں پائیاں جاندیاں نے۔ آقا علیہ السلام دے غلاموں احسان جتائی تے اتنی ہو گئی ہے نا، الامان والحفیظ، کوئی کسی دے اوکھے ویلے کوئی تھوڑا جہا کم آ گیا ہے نا، بجائے چاہیے تے انہوں سی کہ جس دے کم آیا ہے وہ یاد رکھے، لیکن انہوں بھی یاد ہوندہ ہے اس تو زیادہ جنہیں احسان کیتا ہے نا وہ بہت ہی زیادہ یاد رکھ دے، اور ہر موقع دے ہوتے ہر چھوٹی چھوٹی گل دے مگر یاد دلاندے آندے میں فلاں وقت تے تیری مدد کیتی سی۔ خالق کی کائنات مالک ارض سماوات قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے لا تبتلوا صدقاتکم بالمن والاذا، اے اپنے صدقے باطل نہ کیتیا کرو احسان جتلا کے۔ اللہ ارشاد فرماندے اے کوئی مدد کر بوو یا کسی نو کچھ دے بوو نا، بار بار احسان جتا کے نا انہوں نے باطل نہ کیتے کرو۔ جدو تسی اس طرح دا عمل کرو گے پھر اللہ نے تو انہوں کی اجر دینا ہے، تسی دنیا دے اندر تے انہوں دا احسان کر دیا ہے، کیونکہ جڑا بندہ اللہ تبارک و تعالی دی رضا دی خاطر کسی دی مدد کر دے یا کچھ دیندا ہے اور اے دل دے اندر تمنا ہوندی ہے کہ اس دا اجر اس دا بہترین اجر اس رب دی ذات نے دینا ہے، تو پھر اللہ تبارک و تعالی اس دا بدلہ ضرور عطا فرماندا ہے۔ یہ ہر وقت گلاں دے اندر سنا سنا کے انہوں تکلیفاں دینیاں نے تے پھر اللہ تبارک و تعالی نے اس دا کوئی حصہ نہیں دینا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں دوسرا فرمایا نافرمان۔ نافرمان تو مراد مفسرین کرام نے شارحین نے مختلف ترجمے کیتے نے، فرماتے نافرمانی تو مراد اللہ اور اس کے رسول دی نافرمانی ہے، بعض نے کہا نافرمانی تو مراد والدین دی نافرمانی ہے۔ پہلے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں الغرض اگرچہ اللہ اور اس کے رسول دی نافرمانی ہوئے وہ بھی دنیا دے اندر رسوائی دا سبب بنے گا، اگر والدین دی نافرمانی ہے اے بھی دنیا اور آخرت دونوں دے اندر انسان واسطے ذلت اور رسوائی دا سبب بنے گا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں فلہذا کوشش کرو کہ اپنی زندگی دے اندر اللہ اور اس کے رسول نو بھی راضی کرو اور اپنے والدین نو بھی ضرور راضی کرو۔ اور آخری نمبر دے اتے فرمایا کہ ہمیشہ شراب پین والا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں شرابی یا کوئی ہور نشہ ہے، یاد رکھو اس دے بارے سخت وعیداں آئیاں نے، اللہ اور اس کے رسول نے سختی دے نال منع کیتا ہے۔ ایک اصول یاد رکھو فقہائے کرام دا، فقہائے کرام فرماتے ہیں چھوٹا گناہ ہوئے نا، چھوٹا گناہ انہوں بار بار کرو گے تے وڈا ہو جائے۔ ایک چھوٹا جہاں گناہ ہے نا انہوں 2 4 5 باری دہراؤ گے نا پھر وہ چھوٹا چھوٹا نہیں رہن لگا بلکہ وہ وڈا ہو جائے، یہ اصول ہے۔ اور فرمایا کہ جڑا ہووے ہی وڈا تے انہوں بار بار کرو تے اللہ تبارک و تعالی دی ناراضگی دا کنا سبب بنے گا۔ جڑا ہووے ہی خود وڈا گناہ جنہوں اللہ تبارک و تعالی نے قرآن کریم دی اندر کئی مقامات دی اتے سختی دے نال منع کیتا ہے کہ شراب نہیں پینی، نشہ نہیں کرنا،
نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے ہو، ظاہری طور دے اُتے اسی اپنے آپ نو مسلمان کہلان والے، لیکن اللہ اور اس کے رسول نے جو حکم فرمائے نے انہیں ساریاں حداں نو پامال کر چھڑے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو یاد رکھو، میں پہلے بھی عرض کیتا سی، اگر ایسی حالت دی اندر موت آ گئی نا، شراب دے نشے دے اندر دوتے، سمجھو کوئی بے ایمان گیا، کیونکہ حضور دا فرمان ہے کہ جدو انسان شراب پیندا ہے نا، اس دے وچوں ایمان نکل جاندا ہے۔ جنی دیر تک اس نشے دے اندر دھت رہندا ہے، انی دیر تک ایمان اس دے دل دے اندر باقی نہیں رہتا۔ حضور دے غلام کوشش کرو خود بھی بچو، جنہ ہو سکے اپنی اولاد نو بھی بچاؤ، اور جنہ ہو سکے دوست آبابا اینا ساریاں نو بچاؤ، اور اگر نہیں بچا سکتے حضور دے غلاموں تے پھر انہاں کولوں دوری اختیار کرو، تاکہ ایسا نہ ہوئے کہ انہاں دے سبب تواڈے اُتے بھی اللہ تبارک و تعالی دی ناراضگی ہوئے۔ دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات، تانوں مینوں اسی ساریاں نو دنیا دے اندر